رات دی یار اپنی کوکو نہیں لبھن ڈئی تے راتیں 2-3 گھنٹے لبھدے رہے، لبھی نہیں۔ واہوا دیر لبھی یار، وچ لبھی نہیں بھال۔ ڈالر نوں واڑیا، ڈالر وی لبڑیا پھردا، پر لبھی نہیں۔ اسیں کوئی جگہ نہیں چھڈی جتھے ہون the chance, جتھے نہیں وی ہوندا اوتھے وی لبھی آ۔ بدل ہور چڑھیا ای آؤندا وا، جان دا نام ای نہیں لین ڈیا، ہوا چلن نہیں ڈئی تے بجلی وچ پین لگ پئی بدل دے تے موسم بہت خراب ہویا پیا۔ السلام علیکم دوستو، تہاڈا ساریاں دا ویلکم آ جی آیاں نوں آکھ کے اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین۔ ولاگ ہو گیا وا سٹارٹ، تسیں رہنا وا جڑ کے تے ولاگ دیکھنا وا پورا۔ یار رات دی اک بنی ہوئی اے ٹینشن، رات دی یار اپنی کوکو نہیں لبھن ڈئی تے راتیں 2-3 گھنٹے لبھدے رہے، لبھی نہیں۔ پتہ نہیں کتھے غائب ہو گئی آ اوہ اکو واری۔ تے اوہ ماڑی جیہی یار اوہنوں بخار جیہا سی، ویسے صحیح سی عین، طبیعت صحیح سی، مطلب کلا دُدھ ای نہیں سی پیتا اوہنے۔ تے نا اوہنے باقی راکھی روکھی کردی سی، بھیڈاں ننگیاں اوہناں نوں پئی، شامیں دوپہرے بھونکی، بھونکدی بھونکدی فیر سی، بھجدی نسدی وی پورا سی۔ تے یار پتہ ای نہیں لگا اوہ کتھے غائب ہو گئی۔ ابو نے سیرپ لین چل گیا پل توں، ابو تے آمری۔ کہندے ایہنوں سیرپ لیا کے دینے، دُدھ پایا سیگا۔ ایتھے چھڈ کے گیا، ایتھے جدوں بیٹھی سی۔ تے جدوں آئے آ جی کتی نہیں لبھی تے اسیں لبھ لبھ تھک گئے آں۔ رات نوں 2-3 گھنٹے لبھدے رہے، مکیاں چ وڑ، ایتھے مکی چ، اوہدے وچ رات پورے ڈیرے دے آسے پاسے گیڑے کڈھے، لوسن، مکی، اوہ چاچو تیکر گئے۔ راتیں اینی لبھی تے کتی لبھی نہیں، ہجے تائیں نہیں لبھی۔ ہن وی ابو لبھدے ہٹے، میں وی ہن لبھدا ہٹیا، پر ہجے تائیں لبھی نہیں۔ تے دُدھ وی اوہدا رات دا ایتھے پیا وا، اوہ وی نہیں اوہنے پیتا۔ پتہ نہیں ہن کدھر چل گئی آ۔ آہ پیا اوہدا دُدھ، تے پتہ نہیں ایدھر وڑ گئی، کتھے وڑ گئی، لبھن ای نہیں ڈئی۔ تے کوئی چک وی نہیں جا سکدا، کیونکہ اینی دیر ہو گئی کسے نے چکی وی نہیں، نالے اینی دیر چ کیہنے چکنی سیگی۔ تے ویسے تے چاہے شین کہنے ایدھر کتی لیاندی سی ایداں دی اپنے ورگی، کوکو ورگی پشتی، اوہ کسے نے چک لئی، پر ایہہ چکی نہیں گئی۔ ایہہ کتے بیمار ہو کے نا کتے جا کے پے گئی آ تے ہن آؤن نہیں ڈئی، کیونکہ جدوں بندہ تہانوں پتہ بیمار ہوندا، جسم ٹٹ جاندا تے اوہ وی کتے جا کے پے جاندا۔ تے ہن ایہنوں لبھن دے تے پورے لگے ہوئے آ، پر لبھن نہیں ڈئی ہجے تائیں۔ ایدھر آمری کڈھی جاندا دھاراں۔ آمری سنا فیر۔ ٹھیک، اٹھ پیا جٹا۔ اٹھ پیا تے اٹھدے ای فیر رات والے کم آ، لبھن لگ پیا۔ نہیں لبھی کوکو۔ نہیں، راتیں میں، آمری تے جٹو لبھدے رہے کنی دیر ای ہے۔ بئی اوہدے واسطے لیاندی اسیں دوائی۔ ہاں، ابو تے میں کھادی روٹی تے روٹی کھا کے تے گیا گھرے۔ چاچو کہندا جی کوکو بیمار آ، کوکو دی لیاؤنی آ دوائی تے آ جا چلیے گھروں ہولا۔ میں جناب بکریاں دے تھوڑے جیہے پٹھے سیگے، اوہ سٹے۔ چاچو دے نال چلے گیا۔ پل تے گئے آں سیرپ لین۔ سیرپ لیا تے چاچو نے دتے اوہنوں 100 روپیہ۔ اچھا۔ اسیں کہیا پتہ 100 دا ہوؤگا، اسیں کہیا 100 دینے آں، 50 موڑ دؤگا۔ اوہ بھائی اوہنے 630 دا دتا سیرپ کلا ای۔ اوہ تے کوئی نہیں، جنے دا وی آ گیا۔ فیر جناب اوتھوں اسیں آئے آں تے اگوں کھوری گولی، گولی کھور کے تے اسیں کہیا چل کوکو نوں لیاؤندے آں تے دینے آں، تے کوکو صاحب ہوریں سانوں لبھے نہیں۔ فیر ساری رات لبھدے رہے آں، نہیں لبھی۔ تے گولی اوداں ای پانی چ کھور کے تے اندر رکھ تی آ تے کوکو صاحب ہن لبھدے آ، جے لبھ گئی تاں۔ تے آمری کہندا چل شین کتی لے کے آیا سی ایداں دی، ہے نا؟ ہاں۔ تے اوہ کدھر گئی؟ اوہ بھائی منگن والے چک لے گئے۔ اوہ کیویں؟ اوہ سارے دوپہر نوں ستے پئے سی۔ اچھا۔ اوہ آئے کتے بوتلاں چکدے چکدے۔ اوہ کتی تے پئی اوہناں دی نگاہ، کتی سیگی اندر ٹوکرے تھلے تھاڑی۔ اچھا، اندروں ای لے گئے؟ اوہ اندروں ای کڈھ کے لے گئے۔ اپنی مینوں تے لگدا نہیں پر کسے نے چکی اے، کیونکہ اج تک کسے نے چکی نہیں، ایڈی ہو گئی اوہ تے۔ اوہ حاطے چوں چک لے گئے بھائی، حاطے چوں اوہدی کتی۔ اوہ اپنے والی کوکو نالوں چھوٹی جیہی کہیں سی۔ اوہ تے میں ویکھی سی، نکی جیہی سہی، اپنی تے کوکو پوری سیگی، پیندی وی سی۔ ہاں، اوہ بالکل چھوٹی سی تے اوہ بھائی بورے چ ای پا کے لے گیا نال ای۔ آہو، میں اپنی چکی نہیں گئی، اینا تے مینوں پتہ وا۔ نہیں، اپنی چکی نہیں گئی، میں شامیں بیٹھا سی نا تے شامیں ایتھے سی جدوں روٹی کھادی تے چلے آ تسیں، اودوں اوتھے بیٹھی نہیں سی گھاہ تے۔ ہاں۔ تے ایڈی ڈھلی وی نہیں سی بئی اوہ لبھن ای نہیں رہی، کیونکہ شام نوں جدوں بھیڈاں ننگیاں اوہناں نوں پیندی سی، ہیں۔ ویسے نسدی نُسدی پورا، دُدھ ای نہیں سی کلا پیتا اوہنے۔ تے ایدھر ڈالر نوں چھڈ دئیے، ایہہ شاید لبھ لیا وے، ہیں آمری۔ ڈالر صاحب نوں ویکھ کے آئی وے، ایہناں تے کھیڈدی رہی۔ جا ڈالر، کھلو جا، کھلو جا، تینوں کھولدا۔ رک جا، رک جا، رک جا، اک منٹ رک جا بس۔ رک جا، رک جا، رک جا۔ او پیٹی تے کھلا لا، پیٹی تے کھلا لا ڈالر۔ چل بھج، جا، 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 جا۔ اینوں چل۔ ایہنوں چھڈتا، میں کہیا کتے ایہنوں ویکھ کے آ جاوے، کتے بیٹھی ہووے، ساڈے توں ڈری آؤندی نہ ہووے کتے۔ اوہنوں شامیں نا چچڑاں والی دوائی ماری سی کہ کتے چچڑ ای نہ ہون، تے اوہ تاں وی نا مینوں لگدا کتے ڈر کے بہہ جاندی جے چچڑاں والی دوائی ماریے کسے نوں۔ اوہ گیا تے ہیگا سنگھدا سنگھدا۔ کوکو، کوکو، کوکو۔ جا، جا، ڈولر چھال۔ جا۔ اوہ گیا اے۔ ایمبر، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا۔ ہٹ جا، گندی اے، ہٹ جا، ہر شے اندر ای کھچنی ہوندی توں۔ چھڈ دے پچھوں۔ کیویں لمی پئی ہوئی اتے کھڈے تے، ہٹ جا۔ میں کہیا پہلے ایہناں نوں چھڈ دئیے، فیر کوکو نوں وی لبھ لینے آں۔ کوکو نوں ساریاں نوں رل کے لبھنا پینا۔ اک واری آہ وی دھاراں دھوراں کڈھ لوے تے فیر اوہنوں وی لبھدے آں یار، اوہ وی ضروری آ۔ پتا نئیں کتھے چل گئی وچاری۔ آ جو، آہ کتھے اڑ گیا بوہا، آہ وی سارا خراب ہویا پیا، ہن کھلدا ای نئیں ایہہ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، تسیں وی چلو یار باہر سارے۔ چلو، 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 چلو۔ چلو، چلو، ایہناں بطخاں نوں چھڈیے، ایہناں دے ویکھیے آنڈے اونڈیاں دا حساب کی اے۔ لو جی، ماشاءاللہ، اج فیر دو آنڈے دتے، ہن ہر روز ای دو دین لگ پئے، اللہ خیر رکھے۔ چلو جی، بچیاں نوں ویکھ کے نا بطخاں والے ایہناں نوں چیں چیں کرنی شروع کر دیندے۔ نہا لو، نہا لو، نہا لو۔ چلو، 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 شاباش۔ سارا کجھ چھڈتا وا تے میں کہیا اک واری فیر نظر مار لئیے مکی۔ ایدھر آ ڈالر، اراں، اراں، ایدھر مکی چ وڑ ماڑا۔ یار ایہنوں ویکھ کے کتے آ جے، ساڈے توں کتے ڈری نہ ہووے۔ ایتھے وڑدی ہوندی اے، ایتھے وی جگہ بنائی آ۔ تے راتیں جیسے دسدا ای کجھ نئیں سی، لائٹاں مار کے وچ وڑے ویسے تے، لیکن ایداں تہانوں پتا ای آ رات نوں کی دسنا ہوندا، دن دن ای ہوندا۔ ڈالر اراں۔ ساڈے توں ایہہ چچڑاں دوائی ماری سی، میں کہیا کتے ڈر کے نہ آؤندی ہووے کتے، تے یا اوہ کتے وچاری بہتی ہووے بیمار، جیہڑا اٹھ نہ ہوندا ہووے اوہدے کول۔ ایتھے ویکھدے آں اوہنوں، لبھیے یار اوہنوں وی۔ ٹینشن ای بنی پئی اک لحظہ دی۔ کوکو، کوکو، او کوکو، کوکو۔ ہاں، میرے تے ابو کہندا سی وی جیہڑی بیمار سی ہوندی، ٹھنڈی جگہ بھالدی ہوندی، تاں کر کے اس کا مکی دے وچ پانی پونی لگا سی تے تاں کر کے نا ایتھے بیٹھی ہووے۔ ویسے دوپہرے تے ایتھے بہندی ہوندی آ کدی کدی اوہ۔ واہوا دیر لبھی یار، وچ لبھی نئیں بھال۔ ڈالر نوں واڑیا، ڈالر وی لبڑیا پھردا، پر لبھی نئیں۔ اسیں کوئی جگہ نئیں چھڈی جتھے ہون the chance, جتھے نئیں وی ہوندا اوتھے وی لبھی آ۔ راتیں وی اوہ تائیں مکی تائیں ایدھروں اوہ تائیں ابو وی سویرے وی لوسن چ ہر تھاں لبھدے آئے، گھاہ چ وی کتے ٹھنڈے تھاں تے پئی ہووے، کیونکہ جتھے جتھے بہندی اوتھے وی گئے، جتھے نئیں بہندی اوتھے وی سارے لبھی، پر کوکو لبھن نئیں ڈئی یار۔ ٹینشن ای بنی پئی، پتا نئیں کدھر چل گئی، اکو واری غائب ای ہو گئی آ۔ ایہہ ٹینشن بہتی تاں بنی کیونکہ ہجے میں شہر وی جانا وا، پیپر دتے آ تے ہن پریکٹیکل ہونا اے، اوہدے واسطے سامان لین جانا، اوہدا پتا کیتا سی، اوہ کہندے وی آیو سویرے تے ہن جانا وا نال لے کے، دوجیاں منڈیاں نے وی جانا وا تے ہن اوہ وی جانا، اوتھے وی 2 گھنٹے لگ ای جانے۔ تہانوں پتا شہر جائیے اینی دیر تے لگ ای جاندی اے۔ تے میں کہندا جلدی جلدی لبھ ای لئیے، 7، 8 کو وجے جانا وا۔ تے کوئی ہن میں کہندا ایدھروں لبھ ای لئیے، ہجے تے سورج ہن ای آیا وا تے پر لبھن نئیں ڈئی یار، ٹینشن ای بنی پئی آ۔ تے مگروں میں کہندا ایہناں نے فیر تہانوں پتا ای آ، آمری نے آپدے کماں لگ جانا وا، جٹو نے وی سکولے چل جانا، تاں کر کے نا لبھن تے لگے ہوئے، ابو وی پچھے گیا فیر لبھن۔ لو جی، جٹو وی چل گیا سکول تے کوکو ہجے تائیں لبھی تے میں وی تیار ہو گیا، کپڑے پا لئے آ تے میں وی چلاں واں۔ آمری ماڑا پل نوں گیا وا تے آمری آؤندا تے میں وی چلاں واں۔ تے آمری نوں تے ابو نوں ویسے کہیا میں لبھ لیو، کہندے آ امید آ ہن دھپ نکلے، کیونکہ اگے ڈری ڈری کتے وڑی ہونی، ہن نکل آؤگی امید آ، مطلب بیمار نئیں گی اوہ، صحیح آ تے نکل آؤگی، امید پوری آ۔ مکی چوں، مکی چ ہونی آ سارے کہندے آ۔ تے ہن میں وی جاواں تے فیر تہانوں آ کے دینا باقی صورتحال کی ہوندا۔ باقی ایدھر وی پھری جاندے، ہر شے آپاں دتی آ چھڈ۔ ہن تہانوں آ کے دینے آں وی رپورٹ کی آ تے کوکو باہر آؤندی یا نئیں آؤندی۔ لو جی، میں ایدھر موٹر سائیکل کڈھیا ای سیگا تے اللہ نے خیر کیتی آ، اللہ شکر آ، کوکو آ گئی آ۔ کوکو ایدھروں تری آؤندی سی، میں ویکھ لئی، آ بیٹھی۔ کوکو، نی کوکو، کی ہویا سی تینوں؟ ہے نی آوے نا، تھوڑی ڈھلی آ پر۔ ڈالر ہٹ جا پچھوں، ڈالر ہٹ پچھے، پچھے چل۔ کوکو ویسے تے صحیح آ، تھوڑی ڈھلی آ تے ایہنوں ہن ابو ہوناں نوں کہنا دوو دوائی تسیں تے میں آؤنا واں۔ ہن شکر آ، ٹینشن ای بنی سی۔ سارے راہ وی ٹینشن ای رہنی سی بئی کوکو نئیں لبھن ڈئی، اللہ کیتا خیر آ گئی۔ مینوں لگدا ای سی بئی ایہہ ڈری کتے وڑی اے تے آ گئی۔ ڈالر پچھے آ، ڈالر نہ ڈرا اوہنوں، اگے ڈری۔ ہٹ جا ڈالر، ہٹ جا۔ ہن لے آ جا۔ بھجیا کوکو، کوکو۔ لو جی، شکر اے ایہہ وی لبھ گئی۔ آپے ای آ گئی، سانوں امید سی ایہنے آپے ای آؤنا، کیونکہ وڑی آپ سی، کیونکہ ایڈی ڈھلی وی نئیں سی بئی ایہہ کتے چل گئی آ یا کچھ ہو گیا ایہنوں۔ ہے ایہہ صحیح سیگی۔ آ ویکھو تہاڈے سامنے آئی ہن، تے ہن اوہدے آ کے پے گئی آ، تے ہن ابو ہونی آؤن گے تے ایہنوں دین گے دوائی۔ عامری گیا ابو نوں لین، ابو گیا ٹریکٹر دین، تے آہ وی ایدھروں چھڈ تے چور صاحب ہونے، ایہہ وی آوارہ گردیاں ٹر پئے۔ چلو، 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 تسی پھر لو۔ اج کوکو تھوڑی ڈھلی آ تہاڈے، نئیں تاں اوہنے بھجاؤنا بہت سی ہن۔ تے میں وی ایہدے موٹر سائیکل تے آ گیا تے چلیے ہن نبیڑ کے آئیے۔ شہر میں مڑ آیا سی، 2 گھنٹے ہو گئے آئے نوں تے ٹائم ہیگا دوپہر دا۔ اگے میں ولاگ میں کیہا کی بناؤنا، منڈے تے ہے نئیں گے۔ چلو ایدھر اپنیاں گاواں پٹھے پُٹھے کھا کے لمیاں ہوئیاں۔ اٹھنی کیویں لمی پئی اے ریسٹ کرن ڈئی۔ ایدھر بھائی وچھا، وچھے دے منہ تے چاڑھی ہوئی کھوپی، ایہہ لاہن دی کوشش کردا، ایہہ کھاندا مٹی۔ تاں کر کے جٹو کے نے بھائی چاڑھی ہوئی ایہدے منہ تے۔ ایہنوں کھوپی وی تے کی کچھ کہندے آ۔ تے وچھیاں وی ایدھر بیٹھیاں وا تے باقی آپاں ایدھر پٹھے بھائی عامری نے دتے سی پا، پٹھے اج پیا وا، اوہ پیا تے آہ پیا شام واسطے۔ ایہہ وی پاؤنے آ، ایہہ وی آ کے پاؤ گھنٹے کو تک۔ باقی ایدھر ویکھ لئیے، کوکو صبح لبھ گئی سی، تہانوں پتہ، اللہ شکر لبھ گئی سی۔ ابو ہوناں نے پچھیا، کہندے دوائی دوئی دے تی اوہنوں تے ڈاکٹر سیاف نوں پچھ کے، ڈاکٹر وی آ، بھائی وی آ، اوہنوں پچھ کے اوہناں دوائی دوئی دے تی سی تے اوہ ہن سیٹ ہو جوگی اللہ کیتے۔ ڈاکٹر کہندا تسی ایہدی بس کیئر کرو، دوائی دوئی دیو تے صحیح ہو جوگی۔ تے ایدھر اپنا ککڑ پھردا یار، ایہہ ہٹدا نئیں، سو نا پنگے لینا۔ ایہنوں میں نا پول چ سٹ تا چک کے بطخاں والے چ۔ ایہہ ہن گلا ہویا تے سکاؤندا کھڑا آپدے آپ نوں، نالے ٹھنڈا ہو گیا، گرمی سیگی، ویسے وی نوا دینے چاہیدے آ تے میں وچ سٹ تا۔ ہن ایتھے آ کے سکون نال کھڑا، ہن نئیں ہن جاندا۔ ایدھر بطخاں رانیاں وا، ایہہ وی نہا کے ہٹیاں، وڈیاں وی تے نکیاں وی۔ دوپہر the time آ، سورج سر تے آ، تے ایہناں نے کیہا اسی وی نہا لئیے، مار لئیے ڈبیاں۔ ہیں، نکیاں ادھیاں ایتھے بیٹھیاں اندر، آہ بیٹھیاں تے آہ نہا ہٹیاں تے پانی دا تھلے اینج ڈول دیندیاں جیویں نا نہاؤنا نئیں ہوندا تہانوں، اتوں دی گاں ای بھراؤنیاں لگدا۔ چلو ہن اوہناں نوں نہاؤن دو، ایتھے کھڑیاں نئیں اوہناں نوں۔ چلو، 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 چلو تسی وی نہا لو وے۔ تہانوں نواؤنا شام نوں۔ پانی ایہناں نوں میں رکھ تا سیگا تے خرگوش بیٹھے ایہدے تھلے، کیونکہ ایتھے ہوندا ٹھنڈا، جدوں ایہہ پانی سٹی دا تھلے جاندا، تھلے جگہ ٹھنڈی ہو جاندی۔ تے ویکھ کیویں بیٹھے آ سارے دے سارے ایتھے اکٹھے ہو کے تے بیٹھے رہندے۔ کھڈے آپدے آ نئیں جاندے، آپدے آ کھڈے ول گھٹ ای جاندے، ایتھے زیادہ بیٹھے رہندے آ۔ تے اوہدی یار چھت کمپلیٹ کرنی اے، ایہہ توں پہلاں کمنٹ آؤن لگ پین سانوں۔ تے یار آپ کم کریے تے نبڑ جاندا وا، دوجے سر تے چھڈ دئیے تے نئیں نبڑدا۔ عامری سر تے چھڈیا ہویا، عامری سلیب ای نئیں لیا کے دیندا، ایڈا اوکھا آلے توں لیاؤنی آ، اینا کم نئیں کردا۔ تے اج نا یا آپ ای لیاؤنی آ تے یا اوہنوں کہنا بھائی لیا کے دے، نئیں تاں کمنٹ آ جانے آ بئی توں جڈی چھیتی نبیڑیا اونا ای گاں اڑ گیا کم۔ کبوتر وی ایدھر چھاں ہن لبھ کے بیٹھے آ، ایہناں نوں چھاں چاہیدی آ بئی تھاں تھاں تے نا چھاں تے۔ اندر چل جاؤ، تہانوں کیہڑا کمل آ، دھپے بیٹھیاں کیویں گالی کیتی جاندیاں۔ چلو اندر۔ لو جی، پیپ لیاندا باہر تے اسی کیہا ایمبر نوں پانی پیا لئیے۔ جٹو صاحب وی آ گئے سکولوں۔ سنا جٹو، کیویں رہیا سکولے؟ نئیں نئیں، پئیاں پوئیاں تے نئیں؟ سوچ لین۔ سوچ لے۔ نئیں پئیاں۔ نئیں پئیاں۔ سوچن دی کڈی کو لوڑ، کی گل، ساری دیہاڑی پیندیاں بئی سوچ لیندے کدوں کدوں پئیاں۔ اک چنڈ وجی سی۔ اچھا، اک چنڈ پئی سیگی۔ اینی کو تاں ہوندی رہنی چاہیدی اے، چیتا رہندا فیر۔ ایہنوں اس کہا ٹھنڈا پانی پیا دئیے ایس ویلے کڈھ کے، تن ٹائم چار ٹائم ایہنوں پانی پیائی دا۔ ایدھر وی چھڑک دئیے ماڑا موٹا۔ جٹو، آہ سلیب پا دئیے۔ اج چھت کلیئر کر دینی شام نوں۔ کمنٹ آئے نے آ۔ آپاں ڈیلی چھت پاؤنے آ جی۔ ہاں، ڈیلی پاؤنے آ تے ڈیلی پیندی نئیں گی۔ ایتھے میں کہا پا دئیے پانی ایہناں نوں۔ ایتھے چکڑ ای ہوئی جاندا، رہن ای دئیے، ویسے بھر کے رکھ لاں گے۔ آہ مٹی جیہی بہہ جوگی۔ پی لیا؟ بھر داں، لیاواں؟ پراں ہو جا، فیر نہ کھائیں، کپڑے لبڑ گئے۔ اوہو، پھڑ کے رکھ کڑاہی، آ دوہاں تھاں پھڑ۔ پا لا، توں دس وی۔ گاواں دو سوئیاں ہن۔ گاواں دو سوئیاں تے ہتھ تیرے کول اک نال ڈگ پیا نا تے میں تیری اک لے لینی گاں مڑ کے۔ دو سوئیاں، توں کیہڑا ددھ پینا؟ یا تینوں لبھدا گھروں؟ ددھ پیدا۔ ویکھیا؟ ددھ پیدا، سواہ پیدا ددھ۔ ڈولی جانا سارا ای دو ٹائم۔ لگدا مینوں نا پیادے پیادے اوہنے پینا ہوندا، ہولی ہولی پیندی ہوندی۔ ایدھر وی چھڑکا دئیے ویسے، ابو نے کہنا تہانوں ایس ویلے چیتا آ جاندا پانی چھڑکاؤن دا۔ چلو ماڑا موٹا چھڑکا دینے آں، کیہڑا مٹی ہیگی۔ کبوتر آ گیا ایدھر تے عامری نے اڈا تے ایدھر کبوتر، جان تے بن گئی۔ اوہ اوتھے ڈگی جاندا اودوں دا، ارے نئیں آیا۔ جٹو، نا، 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 نا۔ او گیا ای۔ او گیا ای، گیا ای، گیا ای، گیا ای۔ نئیں بیٹھا، نئیں بیٹھا عامری۔ آ، آیا، آیا۔ ہلا، ہلا کبوتر ہلا، آ گیا۔ ہلا دے، ہلا۔ او کٹ کڈھو، فیر مڑ گیا جو۔ کٹ کٹ کڈھو سارے باہر۔ ٹاہلیاں والے ہو گیا۔ مینوں تاں لگدا ڈگ پیا کتے۔ نظر نہیں اوہ۔ ڈگ پیا امری، اوتھے کتے ڈگ پیا۔ کتھے؟ ہاں، اوہ وے نیواں، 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 نیواں۔ نہیں، مینوں لگدا اوہنوں نہیں پتا، فیصل نوں نہیں ہے تے پتا۔ نہیں ڈگا، نہیں بیٹھا، بچہ ہی آ۔ کبوتر آ گیا تے عامری بیٹھا، ایتھے بہہ گیا سی آ کے۔ تے عامری نے چھڈے کبوتر تھلے تے اڈ گیا وا۔ تے اوہ پھرن ڈیا، پراں نوں جان ڈیا ہن۔ تے میں ہولی ہولی بولن ڈیا وی نا، اوہ اگانہہ ہی نکل گیا تے مڑیا، مڑیا، مڑیا۔ ہلا، ہلا، کبوتر ہلا۔ ہلا دے، ہلا دے، ہلا دے، ہلا دے۔ ہلا، ہلا، ہلا۔ آیا، آیا، آیا۔ ہوا چلن ڈئی، ایہدے کول بہہ نہیں ہونا جلدی۔ او پراں نوں نہ جا وے، نہ جا پراں نوں۔ نہ جا، جا، جا۔ او گیا ای۔ او گیا ای۔ ہلا دے۔ ہلا، ہلا۔ کتھوں؟ پانی کھڑا سی؟ ہن پی لیا، ہن نہیں جلدی بہندا۔ اگے کھپیا سی اوہ۔ یار کبوتر ہتھ نہیں آیا، بچہ بڑا چنگا سی، ایہہ چ ساڈی وی کوئی غلطی نہیں سی۔ سانوں نظر ہی ہویا جدوں ڈگ چلا سی، ڈگدا اوتھے سی کیونکہ اوتھے ہیگا پانی لگا۔ پانی تے ڈگدا سی، بچہ تے آیا سی تے چنگا بچہ سی بازی والا، اڈدا رہیا سیگا تے پانی پی لیا اوہنے، تاہیوں اوہ نا ہن فیر لتھا نہیں۔ جے پانی نہ پیندا فیر پھڑیا جانا سی، اوہنے پانی پی لیا تے ایں نوں گیا وا۔ چشتی ہونے ہو گیا ہن اودھر ہوشیار، اوہ نوں چل گیا تے اللہ دے حوالے۔ ایہہ کیہڑا روز دی گل آ، ایہہ کیہڑا کدی کدی ہوندا ساڈے نال، روز دی گل۔ باقی ایہناں نوں لاہیے، عامری نے اتے سٹے سیگے۔ چل، چلو تھلے۔ ایہناں نوں لاہیے وچاریاں نوں۔ اورے ہو، اورے۔ چل، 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 چل۔ اتے ہو۔ چل۔ چل تھلے۔ ہٹ جا، ہٹ جا ڈالر۔ عامری، ایہنوں پرے نوں گھلائیں کبوتر نوں۔ آہ ریڑھے تھلے وڑ گیا وڈا کبوتر۔ تے توں کھڈے کول چھڈیا اک، آہ وی آ۔ چل، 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 آہ وی دو اڈائے ہوئے آ اتے۔ کبوتر عامری کول تاں نہیں پھڑ ہوندا، ایہہ ساڈے نال سلیب نہیں رکھاؤندا، ایہنوں بددعاواں لگیاں جٹو دیاں۔ یار ایہنے سلیب نہیں رکھائی اودوں دی، اسی ہن کہیا وی اسی آہی رکھ دینی آ۔ ایہہ ٹٹی تے ہیگی آ، پر ایہدے نال ایہہ جاندی کتے نہیں۔ گوہا چکن لگے، میں بھجاں، کبوتر آ، کبوتر آ، تے منٹ ستی چل۔ ہاں، کبوتر واسطے جاندا سلیب۔ رک جا، ایہہ ہیگی ٹٹی آ، پر ایہہ سری آ، جاندی کتے نہیں ہے ایہہ۔ جنا مرضی بھار پا لو، تہانوں پا کے وکھا داں گے۔ تسی ایہہ کہہ دو ٹٹی آ، ایہدے تے آپاں لپ وی دینا۔ چل جٹو، آ جا۔ ہن ولاگ بناؤن والا کوئی نہیں گا تے ہن رکھ کے وکھاؤنے آ، ہیں۔ او نہ ہو، ساری نہ بھن، آ لے۔ میں ہجے کہہ کے ہٹیا، تھوڑی ٹٹی آ تے بیڑا بہا تا اوہنے۔ اوہ اکو پاسوں نہیں چکی دی ہوندی۔ ہن نہیں خیر کم دی۔ ہن ہور کوئی لبھ۔ آہ نہ رکھ دئیے، آہ نہ رکھ دئیے، ایہدے اتے کجھ دے داں گے۔ ایہہ ٹٹنی وی نہیں گی۔ ایہہ ہاں، آہ صحیح آ، رکھ دیں۔ آہ سائیڈ توں نا ایہدے اتے رکھ داں گے ٹوٹا سلیب دا۔ رک جا، ہن چھڈ دے، ہن چھڈ دے توں۔ چھت پا تی آ تے حال ویکھ لو کی ہو گیا کپڑیاں دی۔ ایں ماں بھین اک ہو گئی آ تے گھروں گالاں پینیاں۔ تے پنا اتے پا تا وا تاکہ نا بدل وکھا دے، بدل چڑھ گیا۔ بدل مینہ رات نوں نہ آ جاوے تے خرگوشاں والی کھوڈ کے نہ بن جائے۔ گجن وی لگ پیا وا۔ تے مینوں شک آ مینہ آ جانا، موسم ہو گیا خراب، تاں کر کے آپاں ایتھے پا تا وا تے ہجے ایہنوں لیپیا۔ کئی بدل گجن توں ڈردے وی آ۔ نہ ہووے وی جاپے۔ کئی لوکی بدل جدوں گجدا ڈردے وی آ۔ توں وی ڈردا؟ نہیں، میں نہیں ڈردا۔ تے نا بھائی ہجے لپیا وی نہیں گا سائیڈاں توں، ایہہ نہ ہووے کندھاں ہی کھر جان ایہدیاں۔ کندھاں وی ایہدیاں نازک جیہیاں، ایڈیاں کوئی چنگیاں نہیں کیتیاں۔ چنگیاں آ مطلب وی۔ چا ساجد نے نہیں کیتیاں۔ یار سچا ساجد دی گل نہیں، گل ایہہ وا وی ہجے آپاں کیہڑا ایہدی نین نوں رکھی اتے، ایداں وی اوہ سیگا جداں تھاں اتے چک لیاں۔ تاں کر کے میں کہندا پنا پا کے نا اٹاں اٹاں رکھ دئیے وچ، پانی نہ وڑے تے نہ ایہہ بہوے، مطلب ورے نہ تھلے۔ اٹاں سائیڈاں تے رکھ دئیے پر نکراں تے، تے خرگوش تاں نے کھڈ دے وچ ہی کھڈے چ تاڑنے اج، کیونکہ اوہناں نے تینوں پتا ہی آ فیر وی ایہہ نہ ہووے وی کم ہی ہووے سارا غلط ملط۔ تے باقی اٹاں پئیاں ہوئیاں تاں بنیاں سائیڈاں توں بنیاں، ہیں جتو؟ ہور فیر مٹی سٹ کے تے اُتے گرمالا پھیر لینا، پانی ماڑا ماڑا لا کے۔ نہیں، نہیں، گرمالا نہیں پھرنا، بدل رات نوں مینہ پے گیا، سارے رڑھ رُڑھی جانا مال۔ بدل بہت زیادہ وا۔ ایدھر اپنی ایمبر رانی وی کھڑی آ۔ لو جی، ایدھر جٹو چھڑکن لگ پیا پانی، ایدھروں بنی ہوئی نھیری واہوا ای۔ آمری وڈھ لا، وڈھ لا، بعد چ ایکشن مار لئیں، مڑ کے کھبدا ای آؤں گا گوڈیاں تائیں جے مینہ پے گیا تاں۔ آمری چل گیا اودھر پٹھے وڈھن تے کوکو نوں فیر گواچ گئی۔ اللہ کرے، دوائی دتی سی، ہن فیر دوائی دینی سی۔ اک واری ڈاکٹر نے کہیا سی تسیں اک دوائی دیو تے میں آ کے فیر ایہنوں ویکھدا، تے اللہ کرے فیر گواچ گئی جی۔ اوہ مکی چ لبھ لبھ برے حال ہوئے پئے کپڑیاں دے، کنڈ لڑی جاندی ہن ایہنوں، تے اوہ لبھی نہیں، پتا نہیں ہن فیر کتھے چلی گئی۔ کوئی نواں ٹکانا لیا کے اوہنے بہہ گیا۔ ٹھنڈی جگہ جا کے بہندی آ۔ میں اگے اوتھے لبھی سی سویرے، آپے آ گئی سی، مڑ کے فیر اوتھے لبھی سی ٹاہلی سامنے، تے ہن لبھن ای نہیں ڈئی۔ تے موسم وی بہت خراب ہویا پیا۔ آ وے سنو بدل گجن ڈیا، تے نا ہن اللہ ای خیر کرے، بس بدل گجن ڈیا۔ باقی سامان وی جلدی اتاریے۔ جٹو نے ایدھر بنھ تا بنیرا تے اُتے پا تا خاکا، وی جیہڑا پانی نہ کھڑووے تے ورھے نہ کھڈا، پانی پراں نکل جاوے۔ ہیں جٹو، آہ کم چنگا کیتا خاکے والا۔ تے ایہہ وی تاریے، خرگوشاں نے تے آپے آنا، کبوتر تاریے، کبوتر نہ ہوا نھیری نال اڈ جان۔ مینوں شک آ وی نھیری آؤن والی آ، پتے ہلن لگ پئے۔ چھڑکا دے، چھڑکا دے جٹو، ایہہ وی اڈ جانی ساری۔ میں دانے لیا کے پاواں کبوتراں نوں، ککڑاں ساریاں نوں، ہیں۔ ایہناں نوں تاریے ٹائماں نال ای۔ ایہہ وی کہن گے وچارے۔ موسم واہوا ای خراب، لگن نہیں ڈیا، پر ہے واہوا، ویکھو نا ایدھر۔ کبوتر چھڈ توں اپنے، نہ گواچ جان، آؤنے تے آؤنے رہن۔ خرگوش اوہ وے سارے اکو جگہ تے پھرن ڈیا وا۔ اوہ وے، میں دانے لے آواں، کجی کسے نال۔ میں دانے اندر ای پا تے، میں تے دو تن کوٹھے تے آ، اوہناں نوں وی آوازاں مارن ڈیا، آؤن نہیں ڈئے۔ تے باقی ایہناں نوں سٹ تے ایہہ وی اکٹھے ہو جان، ویسے تے رجے ایہہ۔ تے میں اکٹھے کرن لئی نا ٹائم نال ایہناں نے آؤنا، نہیں تاں آپدے ٹائم تے ہوندے۔ دانے میں کیہا سٹ دئیے تھوڑے جیہے ایہناں نوں۔ جٹو، اوہ کبوتر لیا اتوں، اتوں اوہناں نوں چھیڑ ماڑا جیہا۔ اوہ وی شیڈ تے بیٹھے پراں۔ فیر جٹو نے پانی چھڑکا تا ریتو تے واہوا۔ ایدھروں موسم خراب ہوئی جاندا۔ نہ اڈائیں، نہ اڈائیں، نہ ایدھروں اڈا۔ اوہ اڈ جانے آ۔ خرگوش گھیر، خرگوش گھیر۔ خرگوشاں داڑیو، سارے اودھر ای پھرن ڈئے اکو تھاں تے۔ لو جی، خرگوشاں دوالے ہو گیا، دانے دونے دتے پا۔ اک تے پھردا آ۔ ایہہ لبڑے پھردے، لوسن لیا پانی۔ جٹو ایتھے آ، جٹو ایتھے آ، ایتھے اندر، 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 اندر۔ بھجیا، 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 ایہنوں لے کے چل۔ باقی آہ پھردے آ، اک کھڈے تھلے آ۔ اک، دو، تن، چار، پنج، چھ پورے۔ میں ڈگ جانا ایہناں مگر کسے دن۔ چل، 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 دو رہ گئے، دو آ۔ تے اک کھڈے تھلے، اوہنوں کڈھ۔ اوہ کھڈے تھلوں کڈھ اوہنوں۔ موسم خراب ہوئی جاندا، بدل سر تے ای آ گجن لگ پیا۔ چلو، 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 چلو۔ چل پراں نوں۔ او پراں نوں، پانی لگا۔ اج نہیں ہون جاندے۔ ایہنوں وی چل آوے، آوے، آ گیا ایہنوں۔ اک آوے۔ چل۔ چل، چل۔ کتھے آ؟ چل۔ کھڈے تھلوں کڈھ، کھڈے تھلوں اک۔ رک جا، پہلوں ایہنوں جان دے۔ کھڈے تھلوں کڈھ اک نوں۔ آرام نال۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ چلو، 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 چلو۔ چل، ایدھر۔ آ لے، ایہہ تے جٹو، ایہہ میں، توں ہاں وچ باہر اک واری میں لے کے آؤنا۔ جاؤں گا پت کدھر؟ جٹو اگے کھڑو، ایدھر، اوتھے کھڑو۔ اگے تے پانی لگا میرا پتر، جاؤں گا کتھے؟ ہاں۔ چل، چل اندر۔ بس، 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 بس۔ بس، اینا غصہ نہیں چنگا ہوندا۔ چلو۔ چلو جی، اللہ رکھے خیر، ایہناں دا کھڈا وی ہو گیا کمپلیٹ۔ تے ایہہ وی گیا تڑ۔ سویرے پلستر کر داں گے۔ باقی شاماں لیا کے اوہ ککڑیاں پھردیاں، سارا کجھ لیا، منٹ مار، بدل سر تے آ گیا۔ کاں وی ترے آندے گھراں نوں۔ پہلاں تاں واڑیے وڈیاں بتخاں نوں جیہڑا ایہناں نے بھچول پایا۔ پی لیا نا پانی، چلو اندر ہن۔ بکھ پا لیا ساریاں نوں۔ چلو، چلو، چلو۔ اندر چلو میرا پت، اندر۔ چلو۔ او وے، کبوتر اک اودھر وڑیا۔ کڈھو اوہنوں باہر۔ آ جا، آ جا، باہر آ جا۔ کڈھ دو۔ ساریاں شاواں دتیاں وا تاڑ، ٹرکی رہ گیا تے باقی رہ ککڑ۔ تے باقی ہر شے دتی آ تاڑ، کیونکہ ہو گیا نھیرا ٹائم ای۔ ہجے گھنٹہ ڈیڑھ پیا، دو ای پیا بلکہ سورج ڈبن نوں، مطلب سورج ہے نہیں گا دن چھپن نوں۔ تے سورج ہے نہیں، بدل چھایا ہویا اُتے گجن ڈیا۔ تے ایدھر وی اپڑ گیا تے مینہ مینوں شک آؤن والا ای آ۔ جٹو گیا جی آلو بھرن۔ تے نا مینوں لگدا آہ بدل آ پیا گجن تے کوکو ہجے تائیں نہیں لبھی۔ کوکو شاید آ جاوے، جے چار کنیاں پین تے نکل کے آ جوگی۔ ابو کہندے اگے نالوں بہت بہتر سی۔ اوہنوں پہلے گولی دتی، فیر جھٹکن سیرپ دتا، فیر اٹھ کے بھجی پھردی رہی، فیر اوہنوں لیا کے اندر بہا تا تے فیر اٹھ کے اینوں گئی آ تے آمری نے فیر اوہنوں آواز مار کے لے آندا۔ مطلب اگے نالوں بہتر سی، دوائی دتی تے ترن پھرن لگ پئی سیگی۔ تے ہن فیر کتے ٹھنڈے تھاں جا کے وڑ گئی آ تے ہجے تے آئی نہیں۔ تے ہن ابو کہندا اوہنوں لبھدے ہٹے آں۔ اگے اسیں مکی چوں میں آمری وڑے رہے آں تے کوکو آئی نہیں۔ تے ہن ویکھدے آں باہر آؤندی۔ اج ساری دیہاڑی کوکو نوں لبھدے رہے آں۔ کوکو وچاری بیمار آ، اوہدا کی قصور آ، ٹھنڈے تھائیوں لبھنا۔ جٹو لیا، لیا بھجیا۔ جٹو وی ایدھر آلو لئی آؤندا، ساہ لے لے لیاؤن ڈیا وچارا۔ بھجا لیا، بھجا لیا، چڑھائی آئی سی۔ چاڑھ دے، چاڑھ دے۔ ایدھر بچیاں نوں پا تا چوگا، ایہناں نوں میں نوایا نہیں اج۔ میں کہیا موسم دا کی پتہ، ایہناں نوں نوا دئیے، ایویں فیر ٹھنڈ ای نہ لگ جاوے، وی اتوں مینہ آ جاوے۔ باقی ایہناں نوں دتا تاڑ، آہ ایہناں نوں جھٹکے تن تاڑدے آں۔ ایہناں ٹینشن سی، ایہناں باہر کھپاؤنا بہت سی جے مینہ آ جاندا تے۔ آہ ٹرکی صاحب ایہہ کھان پین کر رہے، ایہنوں اودوں چیتا آؤندا ایہہ دھاڑاں the time ہوندا کھان دا۔ لیا، لیا، کھڑا کر، چوئیے دھاڑاں۔ آ گئی کنیاں۔ بھور جیہی آ گئی آ۔ بدل ہور چڑھیا ای آؤندا وا، جان دا نام ای نہیں لین ڈیا، ہوا چلن نہیں ڈئی تے بجلی وچ پین لگ پئی بدل دے تے موسم بہت خراب ہویا پیا۔ تے نا اینی دیر بدل کھڑوندا کاہتوں ہوندا وا؟ کھڑوندا ہوندا مینہ پاؤن لئی، اتوں سر تے گجن ڈیا۔ جے مینہ نہ نا پینا ہوندا، ہوا چلنی، حبس بنیا پیا، پتے پتے ہل۔ جٹو نوں آپدی پئی سکول جان دی، پر جیہڑا نا بیڑا وہہ نا۔ ویسے کنکاں تے وڈھیاں گئیاں، اللہ نے خیر کیتی۔ کنکاں واری ساڈے علاقے چ مینہ نہیں پیا تے بجلی فل کڑکن ڈئی آ وچ ای۔ تے جٹو نوں ڈر وی لگن لگ پیا۔ تے کنکاں لک تے وڈھیاں گئیاں وا تے باقی مکیاں کھڑیاں وا۔ اللہ آپدی رحمت دا مینہ پاوے، پاوے تے نہ بھال تے میں تے کہنا پوے ای نہ، کیونکہ تہانوں پتہ ای اے مینہ توں بعد کم کڈا اوکھا ہو جاندا۔ تے ہوا چلن نہیں ڈئی تے مینہ تے پینا ای اے، ایہہ تے پکا ہویا پیا۔ تے ہن ایہہ تہانوں سویرے پتہ لگو وی مینہ پیا تے کی بنیا۔ باقی کوکو ہجے تائیں نہیں آئی یار، تے کوکو ہن ویکھدے آں کدوں آؤندی آ، کنیاں پئیاں تاں آؤندی کہ اوہنوں لبھنا پینا فیر۔ تے شام ہو گئی آ، ہنیرا وی ہو گیا۔ ہن ایتھے آپاں آپدے ولاگ دا کردے اینڈ۔ ہن ملدے آں صبح اک نویں ولاگ چ۔ ہن دیو اجازتاں، رب راکھا۔